رحمت رب دی گودی وچ چکے دی رہی ہویا کیجے میں کئی وار بھلا بابا بلے شاہ دا کلام کیڑے باغ دی مولیاں میں دسو کیڑے باغ دی مولیاں میں دسو ہر کوئی نیکیاں دا دعوے دار بھلا بھل بھل کے کئیاں نے راہ لبے بھل بھل کے کئیاں نے راہ لبے کوئی آر بھلا تے کوئی پار بھلا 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 تے نظر عنایت ہو گئی بھلا بھلا تے نظر عنایت ہو گئی نچ نچ کے کہندا سی یار بھلا اتے سدرا تے جا کے جبریل رکیا اے پر نہیں مدنی تاجدار بھلا ایک نہیں بھلا تے پتر فاطمہ دا آئے ایک نہیں بھلا ہر کوئی بھلیا ایک نہیں بھلا پتر فاطمہ دا ایک پل نہیں ہیٹھ تلوار بھلا ہر کوئی بندہ بھلیا ایک نہیں بھلاتے پتر فاطمہ دا ایک پل نہیں ہیٹھے تلوار بھلا لٹے ہوئے سادات دے کافل دی ایک پتر فاطمہ دا نہیں بھلیا تے ہن دوجے دی گل ہے لٹے ہوئے کافلے لٹے ہوئے سادات دے کافلے دی پھڑ کے آبدوی نہیں مہار بھلا اصغر نبی دی امت دے کافلے جو نہیں کربلا دا شاہ سوار بھلا رحمت رب دی گودی وچ چک دی رہی ہویا کیجے میں کئی وار بھلا کیڑے باغ دی مولیاں میں دسو ہر کوئی نیکیاں دا دعوے دار بھلا سب تعریفاں حمداں ثناواں دے لائق اللہ رب العالمین دی ذات بابرکات درود لا محدود آقا نامدار مدنی تاجدار فخر موجودات امام الانبیاء شاہ ہر دوسرا احمد مجتبی حضور محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے دے بعد اللہ جل مجدہ الکریم دا احسان عظیم ہے کہ جس نے محرم الحرام دے آخری جمعے دے اندر پھر ذکر آل بیت کرنے دی سننے دی توفیق عطا فرمائی حضور دے غلاموں میں الحمدللہ اللہ دا شکر ادا کرنا کہ مناقب اہل بیت تو لگ کے واپسی تک سارا پڑھیا لیکن ٹائم دی قلت دی وجہ تو اختصار دے نال پڑھیا گیا پچھلے جمعے پڑھیا کربلا تو شام تک
اور اج انشاءاللہ شام تو مدینہ پاک تک دعا ہے کہ رب العزت حق کہن دی توفیق عطا فرمائے اور کہہ کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضور دے غلاموں، بابا بلے شاہ علیہ رحمہ آپ دی شان دے اندر لکھیا جانے والا کلام آپ احباب نے سنیا کہ ہر بندہ بھلدا ہے، انبیاء کرام معصوم نے، اتھے غلطی دا تصور بھی نہیں پیدا کیتا جا سکتا۔ ہاں جی، نیکیاں دے دعوے کرنے والے بھول جاندے ہیں، پر شاعر نے بھی کمال دی گل لکھی، فرمایا کہ ایک نہیں بھولیا تے فاطمہ دا پتر حسین نہیں بھولیا، انہیں تلوار دے تھلے بھی سبحان ربی الاعلیٰ دی صدا بلند فرمائی۔ اور دوجا جے اگر نہیں بھولیا تے حسین دا پتر زین العابدین نہیں بھولیا۔ باپ دے سر والا نیزہ اٹھا کے قافلہ سالار بن کے اور اپنے باپ دی جرت و بہادری لے کے اتنے لاشیاں دے وچوں لگیا، پھر بھی نانے دی شریعت دی پاسداری نو نہیں بھولیا اور اللہ دی کیتی ہوئی تلقین صبر والی آیت نو نہیں بھولے۔ اور پھر آخر تے شاعر نے لکھیا کہ انہاں کیا جی اگر نہیں بھولیا نا تے ساڈے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا نواسا حسین اپنے نانے دی امت نو نہیں بھولیا۔ بہرحال حضور دے غلاموں، اے بہت ہی غم والے واقعات نے، بہت ہی غم والے، اپنے غم ایتھے سانو بھول جاندے ہیں پر فاطمہ دے لال دا غم نہیں بھولدا۔ جدوں ہر سال محرم الحرام دا مہینہ آندا ہے، عشاقان مصطفیٰ، عشاقان اہل بیت و صحابہ کرام اس درد دے نال واقعہ کربلا اور کربلا دا پس منظر اور کربلا دے مناظر اے پیش کردے نے، یقیناً اس طرح ہی لگتا ہے کہ جویں ہونی کربلا دا واقعہ پیش آیا ہے۔ 1400 سال بیت گئے لیکن اج بھی زہرا دے جایاں دا غم اس دنیا دے مسلمانہ دے دلوں دے اندر موجود ہے۔ حضور دے غلاموں، اس دی وجہ کی ہے میرے اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام دی آل پاک دا مقام ہی اتنا رکھیا، اور پھر میرے کریم آقا علیہ السلام دی مبارک زبان دے وچوں نکلے ہوئے جملے کہ حسین میں ہی ہاں اور میں ہی حسین ہاں، حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں۔ حضور علیہ السلام دے غلاموں، مدینہ پاک دے اندر 5 واقعات ایسے ہوئے، اس تو نہ کوئی پہلے واقعہ اجدا ہویا تے نہ ہی کوئی بعد دے اندر ایو جا ہویا۔ وہ کیڑے کہ ایک تے جس وقت حضور دے غلاموں احد دا واقعہ پیش آیا، کریم آقا علیہ السلام دا وصال پاک ہویا، اور ایسے دیگر واقعات، اور پھر حضرت امام علی مقام علیہ السلام نے جدوں مدینہ پاک چھوڑیا اور پھر جس وقت مدینہ پاک واپسی میرے پاک امام دا قافلہ قربان ہویا یا قافلہ واپس آیا، تو حضور دے غلاموں یہ چند ایک چیزاں ایسیاں نے کہ جنہاں نو ویکھن دے نال مدینہ پاک دے در و دیوار ہل گئے کہ ایسے واقعات یہ تک قیامت والے دن ہونے سن، قیامت تو پہلے ہی قیامت برپا ہو گئی۔ ہاں جی، تو حضور دے غلاموں، میں جو الفاظ آپ دے سامنے پیش کیتے نے، بیکی ابو نعیم نے بصرہ ازدیہ دے اندر روایت کیتا، جس روز سیدنا امام حسین علیہ السلام دی شہادت ہوئی،
ماتا رسا ماؤ دمن فصابہنا وہباؤنا وجرارنا وکل شیئن لنا ملاء دما۔ آسمان تو خون برسیا، صبح نو ساڑے مٹکے کڑے اور تمام برتن خون دے نال بھرے ہوئے سن، اور آسمان تو خون برسیا، آسمان تو خون دا برسنا، مٹکیاں دا خون دے نال بھر جانا، یہ دی کی وجہ ہے کہ صرف اور صرف دنیا والیاں نو حسین دی شہادت دا غم نہیں، بلکہ حسین دی شہادت دا غم اس دردناک المیہ اور دردناک شہادت دا غم، ویسے شہادت تے غم تا نہیں ہوندا، خوش قسمت بندہ ہوندا ہے کہ جڑا شہید ہو جائے، اللہ دے رستے تے قربان ہو جائے، لیکن اس تو نہ پہلے نہ بعد اندر آسمان تو خون ٹپکیا۔ کسی نے روایت نہیں کیتا، کئی کتاباں دا مطالعہ کیتا، لیکن نہیں ملی ایسی بات کوئی۔ انبیاء کرام نو شہید کیتا گیا، آسمانہ تو خون نہ برسیا، لیکن حسین پاک دی شہادت تے آسمان تو خون برسنا اس گل دی گواہی دے رہا ہے کہ میرا رب بھی اس انہ دے ظلم تے غضبناک ہویا۔ یزید دے، ابن زیاد دے، شمر لعین، انہ دنیا دے کتیاں دے ظلم و ستم تے میرا خدا بھی غضبناک ہویا۔ اور پھر ظاہری نے روایت فرمایا، جس روز سیدنا امام حسین علیہ السلام شہید ہوئے، لم یقلب حجر من احجار بیت المقدس الا وجد تحتہ ابیض، بیت المقدس دے وچ جو پتھر اٹھایا جاندہ اس دے تھلیوں تازہ خون نکلدا۔ اللہ اکبر۔ اے روایات الحمدللہ علماء کرام پڑھ دے ہونگے، لیکن آپ نے اے روایات سماعت نہیں فرمائیاں۔ حسین پاک دی شہادت تے فرماندن کہ بیت المقدس دے اندروں جو پتھر اٹھایا جاندہ اس دے تھلیوں تازہ خون نکلدا۔ اور ام حبان تو روایت ہے، جس دن امام علی مقام شہید ہوئے، ازلمت علینا سلاسن، 3 دن تک اندھیرا ہو گیا اور کامل اندھیرا ہویا، خطرہ ہویا کہ قیامت آ جائے، اور جس بندے نے منہ تے زعفران غازہ ملیا اس دا منہ جل گیا۔ جس نے بھی اس دن زعفران اپنے منہ دے اتے ملیا، لوگ زعفران ملدے سن، زعفران ملیا فرمان دے کہ اس دا منہ جل گیا، جلس گیا۔ انہاں ساری روایات، کافی روایات نے، اگر او پڑھدا رہاں گا تو پھر حضور دے غلاموں میں آگے نہیں چل سکدا۔ آخری جمعہ حضور دے غلاموں، حسین پاک دی شہادت ایک المیہ سی۔ آج اگر کوئی سانیہ ہو جائے تو اسی ہر سال اس نو یوم سیاہ دے طور تے منانے ہاں۔ وکلا دے نال کوئی حادثہ پیش آ جائے، کوئی ملک دے وزیر اعظم نال کوئی حادثہ پیش آ جائے، کوئی حکومت دے نال حادثہ پیش آ جائے، تے اسی ہر سال اس دن یوم سیاہ منانے ہاں۔ آج اگر انہ دے یوم سیاہ کٹھے کیتے جان تو پورا سال ہی یوم سیاہ دے اندر گزر جائے۔ تو حضور دے غلاموں دیکھو، میرے پاک حسین دی شہادت ہوئی، اتنے اپنے ساتھی قربان کیتے، سارا قافلہ قربان کر دیتا حضور دے دین واسطے، پر میرے امام زین العابدین نے یوم سیاہ نہیں منایا۔ میرے رب العالمین نے غضبناک ہو کے حسین دی شہادت تے، حسین دے نال اس ظلم تے غضبناک ہو کے انہاں دی گھر دی تعظیم و تکریم جنہ تے واجب اور فرض کیتی گئی ہے، انہاں لوکاں نے اس نبی دے بیٹے نو شہید کیتا اور دردناک شہادت کیتی، اور پھر اس تے غضبناک ہو کے میرے رب نے 3 دن تک آسمان دے کنارے سرخ رکھے، آسمانہ تو اندھیرا چھا گیا، سورج ڈب گیا، سورج 3 دن تک نظر نہ آیا، رات نو نہ چند دی چاننی ہوئے، حالانکہ 10 محرم نو شہادت ہے، 10
چند نو تا بڑی روشنی ہوندی ہے، بندہ بغیر روشنی دے اسواری نو چلا لیندا ہے، تاریاں دی لو بڑی ہوندی ہے، اس رات دے اندر نہ کوئی چند دی روشنی رہ گئی، نہ تاریاں دی لو رہ گئی، نہ دن دے اندر سورج دی تپش رہ گئی، ہر طرف اندھیرا ہی اندھیرا ہو گیا۔ ابن حبان فرماندے نے کہ اساں انج سمجھیا کہ قیامت برپا ہو گئی ہے۔ حضور دے غلاموں ہونی بھی چاہیے دی سی کہ کیڑا المیہ سی کہ انہاں دے کلمہ پڑھنے والے نے اس شہزادے نو کہ جنہ دی عظمت و شان کسے تو لکی چھپی تے ہے ہی نہیں، ٹکی تے ہے ہی نہیں، جنہ دی عظمتہ نو اللہ نے قرآن دے اندر عرشاں تو بیان فرمایا، اس تو بعد انہاں دی عظمت نو میرے پاک نبی علیہ السلام نے اپنی زبان تو نکال کے بیان فرمائیاں۔ پہاڑ دی چوٹی پھر کیا دی رہ جاندی ہے جدو میرا رب انہاں دی عظمتہ نو عرشاں تو بیان فرمائے۔ ہاں تو پھر حضور دے غلاموں جس وقت ایک قافلہ یزید دے دربار دے اندر چلدا چلدا پہنچیا، یزید نے سارے اسباب تو بعد اس نے اہل بیت اطہار نو چند ایک جی رہ گئے سن، کیڑے سن؟ پاک بیبیاں سن، حضرت امام زین العابدین، بس باقی تو سارے جوان نال دے شہید ہو چکے سن۔ کہن لگا کہ انہوں میرے محل دے کمرے دے اندر جگہ دیو، محل دے اندر جگہ مل گئی۔ کیڑے محل سن؟ پوری کائنات نہیں بلکہ جنت بھی میرے پاک امام دے قدمت رشک کر دیئے۔ کیڑے محلہ دے اندر بہنا سی؟ بیٹھے اندر یزید نے امام زین العابدین پاک نو بلایا، بلا کے تے کیا کہ لعنت ہوئے ابن مرجانہ تے، عبید اللہ ابن زیاد تے، جس نے اتنا کچھ کیتا۔ میرے امام نے تھوڑا جا مسکرایا اور او دے چہرے ول ویکھیا کہ میں ساری گل جاننا وا جیڑی تو ابن مرجانہ تے لعنت کر رہے ہیں، یہ ہوں لانتاں دا توق تیرے گلے دے اندر پہ گیا، تو لا کے تو دے گل پانا چاہنا ہے؟ کمینیاں حضور دے غلاموں دنیا دا کتا میرے پاک امام نو ایسیاں گلاں پھر کرن لگ پیا۔ آپ دے ہنجو تیز ہو گئے۔ آپ نے فرمایا مینوں تیرے تے کوئی توقع نہیں، اگر گل کرنا چاہنا ہے تو میری پھپھو جان حضرت سیدہ زینب پاک نال کر، کیونکہ اس وقت قافلے دے سالار او ہی نے۔ اللہ اکبر۔ سارے کمینیاں نو دربار دے وچوں کڈ دیتا تے کہن لگا کہ میں پھر زینب پاک نو بلاونا۔ حضرت زینب پاک نو بلایا۔ اے نہیں کمینے نے ویکھو نا ادب دا تقاضا اے ہوندا ہے، میں امام ہاں اس مسجد دا، خادم ہاں، یعنی کہ اس طرح کہہ لو خادم ہاں مسجد دا۔ اگر تواڈے وچوں کسے دوست رے بے شک باویں سفید ریش والا ہے، اگر وہ اس جگہ تے بیٹھا ہے تے مینوں بلا کے تے مسئلہ نہیں پوچھے گا۔ سمجھ آ رہی ہے نا؟ میں مسلے تے بیٹھا، اس مسلے دی پاسداری کر دیا یا مسلے دا احترام کر دیا یا ایک خادم دی حیثیت نال وہ بندہ چل کے اتھے آئے گا، جناب قاری صاحب السلام علیکم، جناب ایک مسئلہ پوچھنا ہے، حالانکہ میں بزرگاں نالوں چھوٹی عمر دا میں نے اتھے بلا کے بھی پوچھ سکتے ہیں۔ تقاضا ہے وہ مصلی رسول تے کھڑے ہون دے ادب دا کہ وہ آ کے پوچھ رہے ہیں۔ اس ادب اگر ہوندا، اگر تعظیم ہوندی، بات میں بہت بڑی کر رہا انہاں گلاں نو اپنے ذہن دے اندر ذہن نشین کر لو، انہوں اس دماغ دی دل دی نورانی تختی تے لکھ لو۔ کل نو کوئی بندہ اگر تانوں کہے کہ یزید امیر المومنین نے اس حضرت امام علی مقام باغی سن، اسلام دی خاطر نہیں لڑے، اپنے اقتدار دی خاطر تے انہوں اے جملہ بولو، انہوں کہو اگر یزید نو اہل بیت دا پاس ہوندا، اہل بیت اکرام دا تعظیم ہوندی، انہاں دا ادب کرنا چاہندا تو حضرت سیدہ پاک دے کول چل کے جاندا، اپنے دربار دے اندر تذلیل واسطے نہ بلاندا، انہاں دے ٹکڑے تے پڑھن والا ہوندا تے انہاں دی تعظیم کردا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تعظیم کر کے دسیا، آپ نذرانہ باقی سارے نذرانے امیر معاویہ رضی اللہ تعالیٰ کو آ کے لیندے سن تے حضرت امیر معاویہ 2-2, 2.5, 4-4 لاکھ حضرت امام حسن دی بارگاہ وچ لے کے جاندے سن۔ اینو ادب کہندے نے۔ باپ تا سی با ادب، صحابی رسول سی،
उत्तर भेड़े भी हो पाते हैं। हाँ जी, हुजूर दे गुलामों चल के जांदा हजरत ज़ैनब पाक कोल, जाके सलामी अर्ज करदा, अखां नूं झुका के सिर नूं झुका के अर्ज करदा कि गलती हो गई है, माजरत चाहना, हुण जिवें तुसीं हुक्म फरमाओ असीं उवें करदे हां। नहीं गया, हजरत ज़ैनब पाक नूं अपने दरबार च बुलाया, खुद तखत ते चौड़ा होके बैठा रहा, शाही लिबास पा के बैठा रहा। वो शाही लिबास पा के उस तखत ते बहना, पता लगता है कि दुनिया का कमीना और परले दर्जे का जलील बंदा सी। हाँ जी, तख्ते सिकंदरी पे वो थूकते नहीं, अरे बिस्तर लगा हुआ है जिनका तेरी गली में। मेरे इमाम पाक नूं तां इन्हां तख्तां ताजां दी लोड़ ही कोई नहीं सी। हैं, बड़ा बेअदब बंदा सी, शरीयत दी हद्दां तोड़न वाला सी। बहरहाल हुजूर दे गुलामों, फिर हजरत ज़ैनब पाक सलामुल्लाह अलैहा आप दी बारगाह विच कहन लगा कि हुक्म फरमाओ, मेरे वास्ते की हुक्म है, मैं की कर सकदा वां। हजरत ज़ैनब पाक दियां अखां विच अथरू आ गए। आपने फरमाया तू की कर सकना है, जेड़ा करना सी तू कर लिया। कहन लगा कि नहीं, आप हुक्म फरमाओ, मैं जिस तरह तुसी कहो। आपने फरमाया फिर असी यही कहने कि साडा काफला करबला दे मैदान च हुंदा होया मदीने पाक वापस जाए। फिर ओ इबने हजरत नौमान बिन बशीर के जेड़े हजरत मुस्लिम बिन अकील दे आया कूफे दे गवर्नर सन। यार ऊपर वाले हो भाईओ चुप करके बैठो, ऐसा गल्लां कर लो। नौमान बिन बशीर आले बैत अतार दा मुहिब सी, और इस यजीद ने अगर अहले बैत दा मुहिब सी, क्या इहदे काफले दे अंदर होर बंदा कोई नहीं सी आले बैत दा मुहिब? नौमान बिन बशीर नूं क्यों टोरिया कि यह मुहिबे आले बैत है? ये नौमान बिन बशीर ओ ने कि जिस वक्त हजरत मुस्लिम बिन अकील तशरीफ ले आए कूफे के अंदर, तो हजरत मुस्लिम बिन अकील रदी अल्लाह तआला आपने इमाम हुसैन पाक की बैत करनी शुरू की, ऐलान कर दिता। 40,000 बंदे ने आप दे हाथ ते बैत की। उबैदुल्लाह इब्न ज़ियाद ने क्या जनाब है तुहाडी गवर्नरी दे अंदर है मुस्लिम बिन अकील हुसैन की बैत लै रहे हैं, ये यजीद की हुकूमत के खिलाफ बगावत कर रहे हो तुसी, ते लिहाजा ये गल चंगी नहीं। यजीद तक खबर उबैदुल्लाह इब्न ज़ियाद ने पहुंचाई। आपने फरमाया कि जालिमा ये एक गवर्नरी तू आना है, सारे जहान दियां गवर्नरियां हुसैन के कदमां तो वार के सुट दें। मैनू इत्थों की इज्जत नहीं चाहिए, मैनू अगले जहान की इज्जत चाहिए है। ये ओ नौमान बिन बशीर है। फिर इस नौमान बिन बशीर दे नाल 300 बंदा काफले वाला इस यजीद ने टोरिया। इन्हां दी सिपा सालारी दे अंदर, इन्हां दी निगरानी दे अंदर कि इस काफले नूं जिधरों दी कहण तोड़ पहुँचाना है। उस वेले फिर इस खबीस इंसान ने हजरत इमाम ज़ैनुल आबिदीन पाक दियां हथ कड़ियां खोलियां, आप दियां बेड़ियां खोलियां। उस वक़्त सारे कैदियों नूं रिहा कीता। हालांकि पाक दामना भी सन, बीबियां पाक भी सन। हाँ जी, उठां दियां नंगियां कुहाना ते बिठा के शाम दमिशक का सफ़र करवाया। उस टाइम खबीस नूं कोई समझ ना आई। हाँ जी, बहरहाल हुजूर दे गुलामों, ये फिर काफला चलदा चलदा इराक दे रस्ते ते आया। इराक तो 2 रस्ते निकलते सन, जिहड़ा एक करबला वल जांदा है और एक मदीना पाक। और नौमान बिन बशीर की अजमत नूं फिर भी सलाम है, जिसने सारे रस्ते दे अंदर खाने का भी इंतजाम किया, पानी का भी इंतजाम किया और इन्हां दे कपड़ियां का भी इंतजाम किया, इन्हां दी रिहाइश का भी इंतजाम बेहतरीन किया। इनू कहंदे ने मुहिब्बे आले बैत। करबला दे अंदर हुण किन्ने दिन गुजर गए? महीना, गालबन कम अज़ कम महीना गुजर गया। वापसी आए तो हजे तक उन्हां लाशियां दे अंदरों ताज़ा खून जारी सी। बेगोरो कफन पै उन लाशे। 3 दिन तक फिर एक काफला करबला दे अंदर रुकिया रहा।
کیا حضور علیہ السلام دے غلاموں کیسا قافلہ چلے آئے. یہ دکھاں دی داستان ہے جناب والا کیڑے لفظاں دے اندر بیان کردا جاواں. ہر بندہ جناب والا عشق بار ہوندا ہے. تھم ذرا بے تابی دل ٹھہر جانے دے مجھے اور اس بستی پہ چند آنسو بہانے دے مجھے. میرے پاک امام دی بہن سیدہ زینب رو پئیاں اکھاں وچ اتھرو آ گئے زاروں کے تار روندیاں نے پئیاں دیاں نے. اے جناب والا نعمان بن بشیر اج مینوں اپنے ویر دے لاشے تے رو لین دے. اج مینوں اپنے ویر دے لاشے نال مل لین دے. اے آخری وار دا سفر ہے جناب والا کوئی پتہ نہیں کدوں اپنے ویر دے نال ملاقات ہوے. حضرت امام زین العابدین پاک بھی آپ دے اکھاں دے اندر بھی انجو نے تے جناب والا چل دیاں اس قافلے دے اندر آ گئے. کوئی لاشیاں دا پتہ نہیں چلدا پیا کدا لاش آوے. میرے پاک امام دی بہن سیدہ زینب پاک فرماندیاں نے آ امام زین العابدین پاک میرے کول آ میں تینوں دس دیواں کیڑے کیڑے میرے اکبر دے لاشے دے ٹکڑے نے, کیڑے علی اصغر دے لاشے دے ٹکڑے نے, کیڑے انو محمد دے لاشے دے ٹکڑے نے, کیڑا جسم میرے پاک امام حسین ویر دا لاشا وے کیونکہ سر مبارک تے جدا نے. ہر لاشے تو سر جدا ہے. انہاں ظالمہ کوفیاں فنار ہو گئے. انہوں نے کی کیتا سارے شہداء دے سر مبارک جناب والا اتارے. لیکن قربان جاواں میرے پاک امام دی بہن سیدہ زینب پاک علم لدنی دے ذریعے سارے جسمہ دے ٹکڑیاں نو جوڑیا. میرے پاک امام زین العابدین پاک نے قبرہ کھودیاں جنازے پڑے نے. 3 دن تک بیروتے ٹھہرے رہے. قریب دیاں بستیاں والے آ گئے. انہاں سارے نے مل کے جنازے بھی پڑے لاشیں نو دفنایا بھی ہے. تے جناب والا خدا دی عزت دی قسم 3 دن جناب والا جس کربلا دے اندر جدوں آئے نے ادو ایک کربلا دا میدان بالکل چٹیل تے صاف ہے. جدوں ہن بھی آئے نے ادو بھی آئے نے کربلا دا میدان بالکل صاف. آج بھی واپسی آئے نے ادو منظر ہو رہے آج منظر ہو رہے آج منظر ہو رہے. سرفروشی کی تمنا اب ہمارے دل میں ہے. دیکھنا ہے زور کتنا بازوئے قاتل میں ہے. اج وینیا جنہاں نے میرے امام نو قتل کیتا وے انہاں دے ہاتھ دے اندر انہاں دے بازو دے اندر کیڑا ایک زور ہے جناب والا. جتھے اتنے لاشے پے ہوئے نے انہاں دے لاشیں دے اندر جناب والا بیٹھنا بڑا مشکل ہو جاندا ہے. تہاڈا میرا ویر ہوئے اللہ پاک سب دی حفاظت فرمائے. باہر دے ملک دے اندر فوت ہو جائے جدوں گھر دے اندر لاش آوندی ہے کوہرام مت جاندا وے تے جنہاں دے سامنے اے جناب 72 لاشیں پے ہوئے نے اج انہاں دا کی حال ہوئے گا. حضور دے غلاموں تڑپ جاؤ گے. میرے پاک امام دی بہن سیدہ زینب اور امام زین العابدین پاک مل کے جناب والا لاشیں نو دفنا رہے نے. کیڑا جگرا وے میرے پاک امام دی بہن سیدہ زینب دا. جو مصیبت ہم پہ گزری کیا کریں اس کا بیان. کوئی دنیا میں نہ ہوگا اس طرح زار و ناراض. میرے پاک امام دی بہن سیدہ زینب پاک دا جگرا ویکھو کیوں نہ یہ دا جگرا ہوندا. اے تا مرتضیٰ دا جگرا وے, اے پاک حسن والا جگرا وے, اے زہرا بطول والا پردہ ہے, اے میرے پاک علی ورگی زبان ہے. میرے پاک حسین پاک دا صبر لے کے اج کربلا دے میدان دے اندر آئیاں نے اور حضور دے غلاموں ہر طرف جناب والا آنسواں دیاں لڑیاں نے. سب کچھ قربان کر کے اے میرے نبی پاک دا خاندان نہ واپسی مڑیا جا رہا ہے. تے جناب والا چل دیاں جناب والا جس وقت کربلا تو پھر سفر شروع کیتا وے ان آنسواں دیاں لڑیاں دے اندر ایک قافلہ چلے آوے. تے عزیزان گرامیاں قدر تے کون نہ روے جناب والا. رونا دھونا میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے بڑی کمال دی گل فرمائی. اور میرا وجدان میری محبت ہے آپ کربلا دے میدان دے اندر اس ویلے آپ دی بھی روح ہوئے گی. حضرت سیدہ زینب پاک چل دیاں نے کدی پیچھے ویندیاں نے کدی اگے ویندیاں نے. کہ میرے پاک امام حضرت امام زین العابدین پاک کدی اگے ٹردے نے کدی مڑ کے پیچھے ویندے نے. جس باپ دے نال آیا وا اج اس باپ تو بغیر
काफला लैके किवें जावांगा। मेरी नन्नी भैन सकीना पूछेगी, मेरी नन्नी भैन सुगरा पूछेगी, मेरी जनाबे वाला नानी जानू मैं सलमा पूछणगियां, मदीने दे लोग पूछणगे ए इमाम ज़ैनुल आबिदीन हुसैन पाक लैके गया है, वापस लैके नहीं आया ते क्यों ना जनाबे वाला मियाँ साहब दा रोना पढ़ लवीए। आप फरमांदे ने और रोना धोना दे के सानू ते पा गियों विच फिकेरा ओ पाटी लीरे पुरानी वांगो ते टंग गियों विच किकेरा। ते मेरे पाक इमाम कदी अगे टुरदे ने, कदी पिछे मुड़ मुड़ के वेंदे ने। मेरे पाक इमाम दी बहन सैयदा ज़ैनब पाक ने फरमाया ओ पुत्रा किनों वेंदा वे, हुण बाबे कोई नहीं आउणा, हुण वीर असगर ने कोई नहीं आउणा, हुण वीर अली अकबर ने कोई नहीं आउणा, हुण चाचे अब्बास कोई नहीं आउणा, हुण जनाबे वाला चाचे अबू बकर कोई नहीं आउणा, हुण चाचे उमर कोई नहीं आउणा, हुण किसे भी कोई नहीं आउणा। ये सिर्फ तेरी सरबराही दे अंदर नाने दे दरबार दे अंदर जावांगे, उथे की जाके कमेगा, उथे भी जनाबे वाला कमांगा। और टुर गए दिलदार दिला दे। मदीना पाक दे अंदर भी रो रो के फूफो जाने ए दुहाई देवांगा, जदों सारे आके जफ्फा पा के मिलणगे, जदों जनाबे वाला नानी आके मिलेगी, भैन जफ्फा पा के रोवेगी, मेरे पाक नबी दे दर वाले आके मेरे सीने लगणगे, मैं उदों भी यही बोल के आखांगा और टुर गए दिलदार दिला दे अते वतनों चुक मोआ ओए उजड़ी बस्ती और नजरी आवे ते कंड दिती जद यार। ते मेरे पाक इमाम ज़ैनुल आबिदीन पाक ज़ारों के तार रोंदे ने मुसलमान चलदियां चलदियां एक काफला मदीने दे करीब पहुंचिया। पता लगा मदीने वाले नू काफला वापस आ गया वे, पर काफले दे अंदर अज हुसैन कोई नहीं, काफले दे अंदर अज जवान अली अकबर कोई नहीं, काफले दे अंदर अज जनाबे वाला ओनो मुहम्मद कोई नहीं, काफले दे अंदर अली असगर कोई नहीं, काफले दे अंदर अब्बास कोई नहीं। ते हुजूर दे गुलामों बड़ी तवज्जो दा तालिबा, जदों लोकां नू पता लगा मदीने घर नू छोड़ के वापस आ गए, हजरत जनाबे वाला मेरे करीम हुसैन पाक दे खान वादे दे नाल आके बीबियां पाक दामना नू मिलदियां पईयां ने, जवान और बूढ़े बच्चे हजरत ज़ैनुल आबिदीन पाक दे कदमां ते सिर रख के रोंदे ने, याए साडा हुसैन, वाह हुसैन, वाह सैयदा, वाह हुसैन दे नारे बुलंद ने। पर कुर्बान जावा हुजूर दे गुलामों, इस खानदान वर्गा ना कोई खानदान आया है ना कोई आना है। मेरे पाक इमाम ज़ैनुल आबिदीन दी आँखां दे विच हंजू और हजरत शहर बानो गशी दे आलम दे अंदर जमीन ते, हजरत जनाबे वाला उम्मे रुबाब गशी दे आलम दे अंदर जमीन ते बार बार गिर जाते। हजरत ज़ैनुल आबिदीन पाक गशी दे आलम दे अंदर कदी होश आंदा है, कदी बेहोशी का आलम तारी हो जाता है। खुदा दी इज्जत दी कसम एक कैसा आलम सी, बंदा इन्हां नूं चुप कराने वाला। ते जनाबे वाला मेरे पाक इमाम ज़ैनुल आबिदीन पाक दियां अखां दे अंदर हंजू ने, जनाबे वाला रो रहे ने, ज़ारों के तार रोंदे ने पे। कदी जनाबे वाला गशी दा आलम तारी हो जांदा वे, कदी जनाबे वाला होश दे अंदर आउंदे ने। पर कुर्बान जावा उस नाने दे रोज़े ते याद रोंदे ने, नाना पाक दे दरबारे दुर्रे पार तो आवाज़ां आउंदियां ने, या हुसैना, या हुसैना, या तू खुद मिट
جائیں یا باطل کی شاہ رگ کاٹ دیں، ایک ہی رستہ کھلا ہے حق پسندوں کے لیے۔ دربار در بار تو آواز ہوندی ہے، اے زین العابدین میرا حسین، عرض کر دینے یا رسول اللہ ایک ہی رستہ کھلا ہے حق پسندوں کے لیے، جن کے دل پتھر کے ہیں ان پر تو کیا ہوگا اثر، میرے دل کی یہ صدا ہے درد مندوں کے لیے۔ عرض کر دینے یا رسول اللہ یا حسین بچا لیندہ یا تیری شریعت بچا لیندہ، یا رسول اللہ میرے باپے نے تیرا دین بچا کے مینوں دتا وے، نانے پاک دی بارگاہ دے اندر پیش کر دینا، علی اصغر قربان ہو گیا وے، آنو محمد قربان ہو گئے، خدا دی قسم ہے نبی پاک دے روزہ مبارک تھر تھر آ رہا وے، نبی پاک دا روزہ مبارک وجد دے اندر آ گیا وے، جدو پاک حسین تو بغیر قافلہ ڈٹھا، جدو جناب والا آنو محمد شہزادہ تو بغیر قافلہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ڈٹھا، اور اس وقت جناب والا رو رو کے پکارے نے، کہو قاسم کی کیا خبر لائے ہو۔ میرے پاک نبی دے دربار در بار دے وچوں آواز آ رہی ہے، کدی جناب والا جڑی بی بی پاک دامنہ نو مل دی ہے او بھی رو رو کے ایک کہن دی ہے، جدو جناب والا پاک امام زین العابدین نو ملیا جاندہ ہے پھر بھی ای آواز آن دیا نے، کہو قاسم کی کیا خبر لائے ہو، اپنے بابا کا تم سر لائے ہو، مائی کہے کون اب پکارے گا مجھے، قبر میں مجھ کو کون اتارے گا مجھے۔ حضرت ام سلمہ حضرت زین العابدین اپنی گود اندر بٹھا کے روندیاں نے، نالے کہہ دیا نے، ہائے میرا امام زین العابدین مینو مائی کہہ کے کون پکارے گا۔ معلوم ہویا جدو میرے پاک امام حسین حضرت اپنی نانی دی بارگاہ دے اندر جاندے نے اور جا کے کہندے نے مائی جان، ہائے مائی جان، آپ نے فرمایا زین العابدین مینو کون قبر دے اندر اتارے گا، مینو کون قبر دے اندر اتارے گا، مینو کفن کون لیا کے دیوے گا، مینو کون جناب والا مائی کہہ کے پکارے گا۔ میں تا ویندی رہاں گی مدینہ پاک دے اندر کربلا دا راہ ویندی رہاں گی، میرے کریم آقا دے غلاموں، آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، ہائے ہائے آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، باڑیے کرب و بلا در خاک پہنا گشتہ است، او میں تے کربلا دا راہ ویندی رہاں گی، کربلا دا راہ ویندی ویندی فوت ہو جاواں گی، پر میرے والے جناب والا کون مینو قبر دے اندر اتارے گا، کون میرا جناب والا دھیان کرے گا۔ خدا دی عزت دی قسم ہے پھر یہی قافلہ جان لگا بھی پہلے نانے دے دربار تے، پھر جناب والا دوجی واری جنت البقیع دے اندر نانے دے روزے تو ہو کے اپنی ماں دے دربار در بار تے، کیڑا بندہ بھی جناب والا جڑا ماں دی قبر تے جائے تے روے نا۔ میرے پاک امام زین العابدین پاک دیاں اکھاں دے وچ انجو نے، زینب پاک دیاں اکھاں وچ انجو نے، شہربانو رو رہیاں نے، ام کلثوم رو رہیاں نے۔ حضرت میرے کریم آقا دے غلاموں مدینے دا ایک قافلہ 300 بندیاں دے نال جناب والا کدی نانے دے روزے تے، کدی زہرا دے دربار در بار تے، کدی حسن مجتبہ دے در بار تے روندے نے، کوہرام مچیا ہویا وے۔ حضور دے غلاموں جدو ساڈا کوئی فوت ہو جائے آنڈی گوانڈی محلے دار پر قربان جاواں، اے قافلہ کیڑا قافلہ ہے کہ جڑا جناب والا سارا قربان ہو کے نانے دے دین نو بچا کے، اللہ دے قرآن نو بچا کے، نبی دی شریعت نو بچا کے، سب کچھ قربان کر کے اج پھر نانے دے دربار در بار دے اندر ہے۔
نہ یزید کا وہ ستم رہا، نہ زیاد کی وہ جفا رہی، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ حضور دے غلاموں، حسین پاک ہی سن کہ جنہوں نے سارا کچھ اپنا قربان کر کے، سارا کچھ اپنا قربان کر کے اپنے نبی دی شریعت نو بچایا، اپنے نبی دے قرآن نو بچایا۔ اج ساڈے وچ کیڑا ہے جڑا یہ کام کر رہا ہے؟ مینوں اج سویرے سویرے فون آیا، شاید کوئی بندہ وچ بیٹھا ہو، محسوس بھی نہ کرے۔ مینوں اج فون آیا جی، میں گھر آ چکیا سا تھانےوں، بجی اقلیتاں دے حقوق بیان کر رہے ہیں۔ کی کرنا ہے؟ اقلیتاں دے حقوق بیان کرنے۔ مخاسی اس دن مر نہ جاواں گے جدو ممبر رسول تے کفار دے حقوق بیان ہوں گے، مسلمانہ دے غضب ہو جائیں گے۔ تسی لگدا ستے ہو سارے، سو تو نہیں گئے، جاگ رہے ہو۔ نہ اتلیاں کوئی بیماری پائے نہ ایک واری تو پھر گل ہے، بان لائیو، چپ کرو نہیں کیوں، کوئی نہیں، چس ہی نہیں ہے ایسے نالائق آدمی۔ بہرحال توجہ فرماؤ، اے جڑا والے پرسوں قرآن پاک میں جلایا گیا ہے، اس تو پہلے کسے مسلمان نے عیسائیاں دا گرجا دے گیا؟ کسے مسلمان نے کسے عیسائی نو گال کڈی ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام دی توہین کیتی ہوئے کسے مسلمان؟ بولو تے صحیح یار، کسے مسلمان نے کسے عیسائی دی کسے یہودی دی دل آزاری کیتی ہوئے؟ نہیں کیتی۔ کہ جے تسی مینوں پہلے گال کڈو گے تو میں چپ رہنا ہے، میں تو انہوں پیڑا کما، تسا چپ رہنا ہے، تسا شاموں پہلے بجانا ہے، کوئی نہ۔ میں اگر گل غلط کراں تو تسا مینوں اتھے رکھنا ہے، نہیں رکھنا۔ تو جے پہلے اونا قرآن پاک نو جلایا ہے، پوری امت مسلمہ دے ایمان نو مجروح کیتا ہے، اذیت پہنچائیے، تو پھر ان سانوں کیوں آندے چپ کرو؟ قانون سارا تو ہڈے کول، ڈنڈے تو ہڈے کول، ہاتھ کڑیاں تو ہڈے کول، ناموس رسالت اور حملہ ہو رہا ہے، ناموس رسالت ہے، ناموس صحابہ تے حملہ ہو رہا ہے۔ پچھلے دنوں دے اندر اجے 10 دن نہیں ہوئے، کراچی سنی تحریک دے جلسے دے اُتے حملہ ہویا، صحابہ کرام نو سر عام گاہ کڈیاں گئیاں۔ کتھے سو تسی؟ مر گئے سو؟ جے تساں انہاں نو لگام نہیں پانی تو پھر انہاں انج ہی کرنا ہے۔ ساڈے حقوق کوئی نہیں، قرآن دا تحفظ کلے ذمہ میں، سارے قانون بنائیں تساں۔ اے جناب والا، ہندوان تساں بارڈر کھول دیتے ہیں، عیسائیاں گرجے تساں بنا دیتے ہیں، کوئی ایک بندہ دسے حکومت کے خرچے دے وچوں کوئی مسجد بنی ہوئے؟ کی گل کوئی تانوں ڈر تا نہیں؟ تھانے جانا تو میں نہیں سائیاں پھاڑ کے لے جانا ہے، مقتدی کوئی بھی نہیں پھاڑ کے لے جاتے۔ انہوں نے جناب اعلان کیتا ہے، میں ٹی وی تے خبر ہے ہوں سن رہا سا، امام تے گیا ماں چلی سی پٹی، انہوں نے کہا جی جنہ مولویاں مسیطے اعلان کیتے بندے اکٹھے ہو، قرآن پاک جلایا گیا ہے، اسا احتجاج کرنا ہے، انہاں مولویاں نو سائیاں پھاڑ کے اندر دیتا ہے۔ کوئی مقتدی تا نہیں پھڑیتا، کہاں ڈر جے؟ خدا دا نا جے قرآن واسطے بولیا کرو، ساڑھے واسطے نہیں۔ اے قرآن کی ہے؟ میرے ابے دی کتاب ہے، بولو تے صحیح، سر نہ ہلایا کرو، زبان ایڈی دیتی اللہ پاک نے، ان کو لایا کرو۔ ہاں جی، قرآن کی دی کتاب ہے، یہ دا تحفظ زیادہ ہے یا کافرہ کا تحفظ زیادہ نہیں؟ تو سا نہیں بولنا تو میں 2 بجا دینے، میرا ٹائم تے ختم ہو گیا۔ حضور دے غلاموں نکلو، ہم اس وقت تک
ان کو تحفظ دینے کے لیے تیار ہیں جب تک یہ اپنی حدود میں رہیں۔ اگر اپنی حدود سے باہر نکلیں گے اللہ کے قرآن کی توہین ہوگی، مساجد کی توہین ہوگی، صحابہ کی توہین ہوگی، اولیاء کی توہین ہوگی، ہم انہیں پھاڑ کر رکھ دیں گے۔ شیخ رشید کہے کہ جی جو ہمیں ہاتھ لگائے پاکستان کو آگ لگا دو، ٹرینوں کو جلا کے رکھ دو، تمہاری ہاتھ کڑیاں وہاں پہ ٹوٹ جائے۔ جو دین رسول کے لیے بات کرے تمہاری ہاتھ کڑیاں بھی ادھر، تمہاری گولیاں بھی ادھر، تمہاری ریفلوں کے منہ بھی ادھر، مر نہیں جاتے تم۔ ہم جو تمہیں کہتے ہیں کہ تم ملک کے محافظ ہو، دین کے محافظ بھی بنو، نہیں بنو گے تو کوئی بات نہیں، پھر ایسا ہی ہوگا۔ اب عیسائیوں کے گرجے گرائے گئے، تمہیں تکلیف ہو گئی، اب پادری کو مارا گیا، پیٹا گیا، تمہیں تکلیف ہو گئی۔ ہمیں نہیں پوچھ کے دیکھو، ہم بھی، ہمارے بھی کلیجے پھٹ گئے ہیں جب قرآن کو سرے عام مسلمانوں کے اسلامی جمہوریہ کے جڑا والے کے چوک میں آگ لگائی گئی۔ اگر اس کتیا کو اس وقت پھٹے لگایا ہوتا، غازی ممتاز حسین قادری کو رہا کیا ہوتا، ان کنجروں کی ہمت نہ ہوتی قرآن کی توہین کرنا۔ پکڑو انہیں جنہوں نے قرآن جلایا ہے، لگاؤ اسی چوک میں جہاں قرآن جلایا گیا، اسی چوک میں اس کو پھٹے لگاؤ۔ میں ذمہ داری اٹھاتا ہوں پوری امت مسلمہ کی، کوئی اگر پتا بھی ٹوٹا مجھے پکڑ کر پھانسی لگا دینا۔ تم اگر اللہ کے قرآن کا تحفظ نہیں کرتے تو پھر ہم مر نہیں گئے، ہم مرے، ہاتھ بلند کر کے، ہم مارے نہیں گئے۔ پھر ہم قرآن کا تحفظ کرنا بھی جانتے ہیں، ہم نبی کی ناموس کا تحفظ کرنا بھی جانتے ہیں، ہم صحابہ کرام کا تحفظ کرنا بھی جانتے ہیں۔ ہاں پھر سن لو، مت کہنا مجھے پتہ ہے ہر جمعے میں کوئی نہ کوئی بندہ بیٹھا ہوتا ہے جو ہماری رپورٹ درج کر کے دیتا ہے، دیں پھر سن لے، کوئی غلط رپورٹ نہ درج کرے۔ ہم اس وقت تک اقلیتوں کے حقوق کی پاسداری کریں گے جب تک یہ حد میں رہیں، بولو، جب تک یہ حد میں رہیں۔ جب یہ حد کراس کریں گے تو آپ سمیت ہم انہیں پھاڑ کر رکھ دیں گے۔ ہاتھ چک کے انشاءاللہ، ہاتھ چک کے، باہر آنے میں کوئی بندہ آئندہ تو نہیں بیٹھا، ہاتھ چکو سارے۔ حضور کے غلاموں، قرآن کا تحفظ ہماری ذمہ داری ہے۔ قرآن کے لفظوں کی، آیات کی حفاظت کرنا، حرف کی حفاظت کرنا، نقطے کی حفاظت کرنا، یہ میرے مالک کا کام ہے، اور اس کتاب کی تحفظ کرنا ہم مسلمانوں کے ذمہ میں ہے۔ نکلو گے اس کے لیے، قرآن کے تحفظ کے لیے نکلو گے؟ میں یہ اعلان نہیں کرنے لگا کہ جمعے کے بعد احتجاج کریں گے، کر بھی سکتا ہوں، میں اکیلا بھی نکلنے کے لیے تیار ہوں۔ خدا کی عزت کی قسم اٹھا کے کہتا ہوں، ان اداروں کو، ان حکومتوں کو پتہ ہی نہیں ہوتا ہی نہیں یار۔ میں اگر اس موضوع میں بول لوں تو گھنٹہ بھی بول سکتا ہوں۔ ان کو پتہ ہی نہیں ہے کہ کس کو وزیر اعظم بنانا ہے، کس کو وزیر اعلیٰ بنانا ہے۔ وزیر اعلیٰ وہ بنا جو پکا رافضی ہے، شیعہ ہے، تب صحابہ کی توہین ہوئی۔ سمجھ نہیں آئی؟ بے شک کوئی کسی کا بیٹھا ہے تو کوئی حرج نہیں ہے۔ حضور کے غلاموں، اگر یہ بندے کا پتر ہوتا وزیر اعلیٰ تو کہتا پکڑو انہیں جیل میں ڈال دو۔ یہ افراتفری نہیں ہے، یہ فرقہ واریت نہیں ہے۔ ہمیں بتاؤ، میں نے 8 جمعے الحمدللہ محرم شریف کے پڑھائے ہیں، کوئی ایک بندہ بازو کھڑا کر کے بتائے میں نے کسی کے خلاف بات کی ہو؟ کی ہے؟ میری تقریریں، ساری تقریریں میری ریکارڈ ہیں، میں نے کسی کے خلاف بات کی ہو؟ نہیں کی۔ اس لیے نہیں کی کہ ہم تفرقے میں نہیں پڑھنا چاہتے، ہمیں ضرورت نہیں ہے کسی کی طرف جانے کی۔ لکم دینکم ولی دین، جدھر مرضی جائیں،
ہم اپنے عقیدے کی پاسداری کریں گے، ہم قرآن کے تحفظ کے لیے نکلیں گے، ہم رسول اللہ کی عزت کے نکلیں گے۔ ہم نے جو کربلا پڑھا ہے اس کا سبق یہ ہے، آخری بات، آخری جمعہ، آخری بات، اس کا مقصد یہ، یزید نے قرآن کی توہین کی، بولو تے صحیح، یزید نے قرآن کی توہین کی، حسین نے تحفظ کیا، یزید نے نماز کو ترک کیا، حسین نے نماز بچائی، یزید نے شریعت کی حدوں کو توڑا، حسین نے شریعت کی حدوں کو جوڑا۔ ہم تو حسینی بیٹھے ہیں، جب تک قرآن کی توہین یہ کرتے رہیں گے ہم ان کے سار قلم کرتے رہیں گے۔ من سب نبیًا، اینج نہیں بولنا، من سب نبیًا، ہاتھ بلند کر کے، من سب نبیًا، من سب نبیًا، جب تک یہ اپنی حد میں رہیں گے، تیسری مرتبہ جملہ بول رہا ہوں، جب تک یہ اقلیتیں اپنی حد میں رہیں گی ہم انہیں حقوق دیتے رہیں گے، جب حد پار کریں گے ہم انہیں پھاڑ کر رکھ دیں گے۔